سن آپ دے حسن دی وجہ دے نال خانے کعبے دے طواف رک گئے لوگ اکٹھے ہو گئے مصر دے وچوں 12 بندے مصر دے وچوں 12 بندے جڑے نے ادھر بیت اللہ شریف ول آ رہے ہیں اپنی سواریاں ہٹتے آ رہے ہیں جو ہی بیت اللہ شریف کے قریب پہنچ جاتے ہیں تے ویندے کی نے بڑا سونا جا شخص ہے جدے جات پھر دنیا کھلوتی ہے انہوں نے آخیا کہ اتنے کی ہے انہوں نے کہا کہ اللہ کا بڑا نیک بندہ تے سونا بندہ آیا ہے جدا حسن بڑا ہے جدے چہرے دا نور بڑا ہے حسن بڑا ہے انہاں کیا کہ چلو یار اودا دیدار تے کریے اودا چہرہ تے دیکھیے آئے کتھوں نے مصر وچوں جتے حضرت یوسف علیہ السلام دا ڈیرا ہے اس شہر دے وچوں 12 بندے آئے مکے دے اندر اس مقام تے حضرت امام حسن بیٹھے ہیں تو جات والے بندے نے انہاں کہتے کیے انہاں کہے کہ سونا جا بندہ آیا ہے جدا بڑا حسن ہے وہ آکھا لگے چلو یار ویکھیے صحیح اگاں ہو کے ویکھیا کیا دے یوسف دے اوپر دے حسن ختم ہو گیا اے کیڑا حسن ہے انہاں نے جدوں ویکھیا تے خانے کعبے اس طرح سجدہ کر کے آندے نے رب الجلال جدو مصر دیاں عورتاں اپنے پھل کٹن دی بجائے انہاں ہتھاں نوں کٹ رہی سن تے پھر اس شخص نوں تو کتھے لگا کے رکھیا ہویا سی ایڈا سونا حسن ہے مولا علی شیر خدا دے پتر دا کریم آقا صلی اللہ علیہ وسلم نبی حضرت مولا مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ سامنے شیشہ رکھ کے ذرا توجہ کرو سامنے شیشہ رکھ کے آپ کی النظر یا وجہی علی نے بعدا فرمایا کہ علی دے چہرے نو ویکھنا عبادت ہے علی دے چہرے نو ویکھنا عبادت ہے تو مولا مشکل کشا شیر خدا سامنے شیشہ رکھ کے کہ آپ اس کو ویکھی جاندے نے آپ اس کو ویکھی جاندے نے کہ سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مولا مشکل کشا دے کول آ کے آکھدے نے اے علی تسی تے اگے ہی بڑے سونے ہو شیشے وچ اپنا ویکھی جاندے ہو تسی اگے بڑے سونے ہو شیشے وچ اپنا آپ ویکھی جاندے ہو حضرت مولا مشکل کشا نے سلمان فارسی نو فرمایا سلمان تینوں پتہ نہیں ہے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ہے کہ علی دے چہرے نو دیکھنا عبادت ہے میں شیشہ سامنے رکھ کے اپنا چہرہ آپے ویکھ کے یہ اللہ دی عبادت پیا کرنا ہے گا جی میرا چہرہ ویکھنے نال لوگ اللہ دی عبادت کرتے ہیں تو پھر میں اپنا چہرہ آپے ویکھ کے اللہ دی عبادت کیوں نہ کر دوں اللہ تو الہ وجہی علی بالا سنو ذرا مسجد نبوی شریف ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضرت غازی عباس پڑھنا ذرا پیڑ بن رہی ہے غازی عباس سنانا تو پھر پتہ لگے غازی عباس ہے کون ہے مسجد نبوی شریف کے اندر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما سن سامنے ایک بندہ گزریا حضور نے فرمایا کہ او جڑا بندہ نا او سامنے جڑا جاندا پیا جی یا رسول اللہ فرمایا یہ جنتی ہے یہ کون ہے جنتی ہے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے کول آ کے تھوڑی دیر بیٹھا پھر اجازت لے کے ٹر گیا ایک دوسرا بندہ آندا یا رسول اللہ سونے آقا مینوں اجازت دے وہ تے میں اس بندے دے کولوں جا کے اپنے واسطے جنتی ہون دی دعا کرا رہا ہوں جنتی ہون دی
دعا کرا لواں جلدی ہون دی دعا کرا لواں میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے اجازت دیتی کہ جا بے جا کے دعا کرا جدو وہ بندہ گیا وہ تھوڑا اگے ٹردا جاندا ہے آ کے جا کے آندا کہ جان آ لیا سونیا رک جائیں ذرا ٹھہر جائیں آپ نے فرمایا بھائی کی گل ہے قریب جا کے آندا ہے کہ تینوں تے میرے مصطفیٰ کریم نے فرمایا کہ جلدی ہے میں تیرے کول اس واسطے آیا حضور کو اجازت لے کے آیا کہ تینوں تے حضور نے فرمایا کہ جلدی میرے واسطے ہاتھ چوک کے دعا کر دے تو جلدی ہو گیا ہے تو جدو کہہ دینا ہے کہ یا اللہ انہوں بھی جلدی کر دے تیری دعا دے نال میں بھی جلدی ہو جانا ہے میں بھی جلدی ہو جانا ہے اگلا بندہ جڑا ہے بڑا سیانا تے دنا بندہ سی انہیں کیا کہ بھائی پہلے یہ دس تو آیا کتوں ہے انہیں آخیا جی میں مسجد نبوی شریف جو آیا کتوں آیا مسجد نبوی شریف جو آیا نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ نعرہ حیدری میں مسجد نبوی شریف جو آیا اس بندے نے کیا بڑی حیرت ہے تیرے تے کہ تو جنت بنڈن والے نوں چھڈ کے جنت منگن والے کول آ گیا ہے گاوے خوشی والا کو سبحان اللہ سبحان اللہ یہ علم دی گلاں سنیاں تے پھر چپ کر کے نہیں بیٹھا ہوندا پھر ہوں ہاں کری دی ہوندی ہے تاکہ بندہ پرانے بابیاں نوں تسی سنیا نہیں ہےگا جدوں ہیر راجا پڑھدا سن میاں صاحب دے شعر پڑھدے سن ہاں ہاں ٹھیک ہے ہاں بھی جدوں سو جاتے سن چلو ایتھوں اگے سویرے پڑھیا کران گے تو کی کریں گے سویرے پڑھاں گے جدوں علم دی گلاں سنیاں پھر ہوں ہاں کرنا چاہیے نال پتہ ہوئے جاگدے پے نے اس بندے نے کیا کہ بڑی حیرت والی گل ہے کہ جنت ونڈن والے نوں چھڈ کے جنت منگن والے کول آ گئے ہیں جا جا اوتھے اس محفل وچ علی بیٹھا ہے اودے کول جا کے جنت لے لے میں اس محفل وچ علی بیٹھا ہے اودے کول جا کے جنت لے لے غازی عباس کی طرف سنو حضرت غازی عباس علمدار رضی اللہ تعالی عنہ آپ نے اپنی زندگی نو حضرت امام حسین دی محبت دے وچ فنا کر دیتا محبت دے اندر فنا کر دیتا جدو غازی عباس علمدار امامی علی مقام جدو آپ کدھرے جا رہے ہوں سن پیدل جا رہے ہوں سن لوگ ویکھتے سن غازی عباس کیڑا ہے تے حسین کیڑا ہے اینا کو رنگ چڑھ گیا سی حضرت غازی عباس علمدار دے لوگ ویکھدے سن کہ غازی عباس کیڑا ہے تے حسین کیڑا ہے حسین کیڑا ہے تھوڑی توجہ ہے نا جی میرے حال مینوں اج ضرور ویکھیا جی بھاویں جس طرح دا ویکھنا مینوں ضرور ویکھیا جی سونا نہیں مہربانی ہے تھوڑی غازی عباس اینا کو اپنا فنا کر دیتا کہ پتہ نہیں چلتا حسین کون ہے تے غازی عباس کون ہے جدوں کدھرے امام علی مقام نے کدھرے جانا تے آپ نے فرمایا کہ اے عباس میں فلاں جگہ تے جا رہا ہوں آپ ہاتھ بن کے آندے حضور مینوں بھی نال لے چلو حضور مینوں بھی نال لے چلو تو آپ دا کہ جواب سنو آپ فرماتے رہے اے عباس تم میرے پیچھے میرے خاندان میں میرا سایہ بن کے رہا کرو تم میرے پیچھے ایسے سمجھو تسی میرے پیچھے میرے خاندان وچ میرا سایہ بن کے رہا کرو کون فرماتے پہنے امام حسین نے فرمایا غازی عباس نے فرمایا تسی میرے پیچھے میرے خاندان وچ میرا سایہ بن کے رہا کرو جدو امام علی مقام ٹر جاندے نے حضرت امام حسین ٹر جاندے نے پھر غازی عباس نے اس طرح سوچا رہنا طبیعت لڑکھڑاندی رہنی کہ آقا نظر نہیں آ رہا ہے آقا حسین نظر نہیں آ رہا ہے اس طرح لڑکھڑاندے رہنا کچھ دن گزر جانے تے غازی عباس نے جو باہر نکلنا اے جو سمجھو کہ 5-7 دنوں تو بعد جدو باہر نکلنا
تے ہسدا تے مسکراتا رہنا. وہ عورتاں پوچھدیاں نے, خاندان دی عورتاں پوچھدیاں نے, آخدیاں نے عباس اج بڑا خوش روح طبیعت نظر آنا ہے, 3-4 دن 10 دن ہو گئے تو اتنا خوش نہیں نظر آیا, لیکن اج تو بڑا خوش نظر آ رہے ہیں. انہیں آخیا میں کی دساں, اج میرے مولا دی مینوں خوشبو پئی آ رہی ہے. مولا کینوں کہندے نے؟ حضرت امام حسین نوں. جدوں آپ سفر تو واپس آتے سن نا, واپس تے آپ خوشبو سونگ کے آتے ہوتے سن, اج مینوں میرے مولا دی خوشبو آ رہی ہے, میرے مولا دی مینوں خوشبو آ رہی ہے. حضرت غازی عباس نے کہا کہ مینوں اپنے مولا دی خوشبو آ رہی ہے. حضرت غازی عباس کون ہے؟ مکے کے اندر 3 قبیلے بڑے مشہور سن. کتنے قبیلے؟ 3 قبیلے. ایک دا نام سی کلاب. کلاب قبیلہ جڑا ہے تلوار چلاؤن دے وچ بڑا ماہر ہے. انہاں دے وچ مولا دی شیر خدا ہے تے حضرت امیر حمزہ ہے. بولو صحیح طرح سبحان اللہ. انہاں دے وچ حضرت مولا مشکل کشا ہے اور حضرت امیر حمزہ ہے. قبیلہ ہے بنو کلاب اور قبیلہ بنو ہاشم عباس اور قبیلہ بنو کندی. یعنی 3 قبیلے مشہور سن. انہاں 3 قبیلیاں ایک دے وچ غازی عباس, حضرت مولا مشکل کشا, حضرت امیر حمزہ ہے, اور دوسرے قبیلے دے وچ حضرت مولا مشکل کشا, حضرت مولا دی شیر خدا دی جڑی بیوی ہے عباس دی ماں ہے, وہ جو قبیلے چاہیے. جڑا تیسرا قبیلہ ہے قبیلہ بنو کند جڑا ہے وہ جڑے نے نیزہ بازی کے اندر بڑے مشہور سن. انہاں اس قبیلے دے وچ جڑی ہے شہزادہ علی اصغر جڑا ہے او دی ماں اس قبیلے وچوں آئے گی. ذرا آسان کر دے. ابو طالب کے کتنے پتر نے؟ 4. کتنے پتر نے؟ 4 پتر نے. ایک دا نام ہے ابو طالب جس کی وجہ تو حضرت ابو طالب مشہور نے, اور ایک دا نام ہے جعفر, ایک دا نام عقیل ہے, اور سارا نہ چھوٹے نے حضرت مولا مشکل کشا شیر خدا. کتنے نے؟ مولا مشکل کشا شیر خدا. آج ذرا غازی عباس ذرا سن. 9 لاکھ دی فوج ہے, 9 لاکھ دی فوج ہے. حضرت مولا علی شیر خدا دی فوج ہے 12,000. 12,000 9 لاکھ دے مقابلے وچ آ گئی. حضرت مولا مشکل کشا نے اپنے پتر امام حسن کو فرمایا, بیٹا حسن سی ابا حضور حکم فرمایا آج میرے 18 پتر جڑے نے اس طرح لائن وچ لا دیو. میرے 18 پتراں نوں لائن وچ لا دیو. یہ غازی بات سننا ذرا توجہ نال سنیں جی. 18 پتر اس طرح لائن وچ لا دیو. جدوں لائن وچ پتر لگ گئے تے مولا مشکل کشا نے فرمایا, حضرت مولا علی شیر خدا نے فرمایا آج میرا کون سا بیٹا ہے جیڑا اس جنگ دی ابتدا کرے گا, اس جنگ دی ابتدا کرے گا. حضرت امام حسن اور حضرت مولا حسین جڑے نے اپنے ابا حضور کو آ گئے, آ کے آندے نے ابا اج اسی جڑے انہاں دا مقابلہ کریں گے. مولا مشکل کشا نے فرمایا بیٹا حسن بیٹا حسین تساں سنیا نہیں ہے گا, میں آخیا اج میرا بیٹا میرا کون سا بیٹا جڑا اس جنگ دی ابتدا کرے گا. فرمایا بیٹا حسن بیٹا حسین تسی میرے بیٹے نہیں بلکہ اس اپنے نانا جان دے بیٹے ہو. فرمایا تسی محمد دے پتر ہو. میں کہہ رہا میرے پتراں وچوں کیڑا میرا بیٹا ہے کہ جڑا اس جنگ دی ابتدا کرے گا. 9 لاکھ دی فوج ایک پاسے, 12,000 ایک پاسے, 12,000 کی دی مولا مشکل کشا دی, 9 لاکھ دشمناں دی ہے. ذرا توجہ نال ذرا سنیا جی. حضرت مولا مشکل کشا نے فرمایا کیڑا میرا پتر ہے. پہلا پتر جڑا نکلیا ہے مولا مشکل کشا دا, او دا نام سی اون. کی نام ہے؟ علمی گلاں سنن لگا سبحان اللہ, اچھی آواز نہ کہو. ٹائم آنا ویکھے جی, ٹائم ہوندا نہیں پے.
مولا مشکل کشا دا پہلا پتر آن باہر نکلیا. ابا جی میں ابتدا کرنا جنگ دی. آپ نے فرمایا بیٹا تیری ڈیمانڈ کی ہے؟ عرض کرتا ابا حضور 3000 فوجی دے دے, 3000 فوجی دے, اپنی تلوار بھی دے دے, اپنا گھوڑا بھی دے دے. فرمایا کنی دیر دے وچ, کنی دیر وچ اینا دشمناں نوں جڑا ملیا میٹ کرے گا. ابا جی شام دی اذان نہیں ہوئے گی, شام دی اذان نہیں ہوئے گی. ابا جی اس تو پہلا میں نہ سارے نوں ختم کر دیواں گا. حضرت مولا علی شیر خدا فرماتے نے بیٹا نہیں, میں نے یہ نال جلدی چاہیے, میں نے یہ نال جلدی چاہیے. وہ دوسرا پتر آ گیا جس کا نام جعفر ہے. جدو آ گیا آخیا ابا جی میں پہل کراں گا. فرمایا بیٹا تیری ڈیمانڈ؟ ابا جی میرے بھرا نے 3000 منگیا ہے, میں 2000 فوجی تواڈے منگنا, تے تواڈا گھوڑا تے تواڈی تلوار منگنا. بیٹا ٹائم کنا ہے؟ ابا جی ٹکٹ کی اعلان نہیں ہوئے گی تے میں سارے ملیا میٹ کر دیواں گا. آخیا بیٹا نہیں مینوں اس تو بھی جلدی چاہیے. تیسرا آ جاتا ہے, آتا ہے ہاں جی حضور آدھے ابا جی میں انہاں دی ابتدا کراں گا. آخیا بیٹا تیری ڈیمانڈ کی ہے؟ ابا جی نہ 3000 نہ 2000, 1000 میں فوجی دے دو اور اپنی تلوار دے دو, اپنا گھوڑا دے دو. آخیا دیر کی نہیں لائے گا. ابا جی زور دی اذان نہیں ہوئے گی میں سارے ملیا میٹ کر دیا گا. 9 لاکھ دی فوج نو جڑا ہے ملیا میٹ کر دیا گا. آپ نے فرمایا بیٹا نہ مینوں اس تو بھی جلدی چاہیے. ہوں ذرا سنیا جے غازی آباد کی شان ذرا. ہوں جڑا چوتھا نکلیا ہے 13 سال دی عمر ہے غازی آباد کی. کتنی عمر ہے؟ 13 سال عمر ہے غازی آباد کی. تو غازی آباد 13 سال دی عمر وچ باہر آ گئے. ابا جی اس جنگ دی ابتدا میں کراں گا. آخیا بیٹا تیری ڈیمانڈ کی ہے؟ آخیا ابا جی میری ڈیمانڈ نہ 3000. سنو دا ڈیمانڈ سنو, اور مولا علی دے پتر دا نخرا سن لو ذرا تسی بھی. سبحان اللہ. مولا علی دے پتر دا نخرا سنو تے مولا علی دا کنا کو نخرا ہوئے گا. سبحان اللہ. مولا علی دے پتر دا نخرا سنو. آخیا بیٹا تیری ڈیمانڈ کی ہے؟ آخیا ابا جی نہ 3000 فوج نہ 2000 فوج نہ 1000 فوج. فرمایا نہ 1000 فوج نہ 1. آخیا بیٹا پھر؟ فرمایا ابا جی تہاڈا حکم چاہیے اور حسین دی مرضی چاہیے. سبحان اللہ. اللہ کتنے پڑھنا سبحان اللہ کیا چھوڑو اللہ سبحان اللہ. اور جنہیں شیر دلا نے جانا دیتی نا کربلا دے میدان ان شیر دل سینے دا زور لا کے اوتھے دا نہیں چلو دیتا. انہاں دا نام سن کے تے اسی طرح سبحان اللہ کہہ چھوڑو تہاڈا بھی نام اوتھے دا عمل ہویا. سبحان اللہ. اگر اتنے چپ کر کے اگر اتنے چپ کر کے بیٹھا رہا, اس مسجد اندر بیٹھا رہا, چپ کر کے بیٹھا رہا اور قبر میں بھی چپ کر کے بیٹھا رہے گا, انہاں دی جنت بھی انہاں دی ہے. انہاں دے نام دے بول پر تینوں جنت مل جائے گی. اتنے چپ کر کے بیٹھا رہا, اتنے بھی چپ کر کے بیٹھا رہے گا, اتنے تینوں ٹٹر پھرنے نے, اتنے بولے گا اتنے جنت مل جائے گی. آخیا ابا جی نہ 1000 نہ 2000 نہ 3000 فوج نہ 1 چاہیے. آخیا بیٹا کی چاہیے؟ فرمایا عرض کی ابا جی تہاڈا حکم چاہیے اور حسین دی مرضی چاہیے. توجہ نال ذرا سنو. حضرت مولا مشکل کشا نے جدوں اپنے پتر حضرت غازی عباس دیاں گلاں سنیاں بڑا ہی مزہ ہے. گلاں سندیاں آپ نے جڑے حضرت غازی عباس نوں جڑے خیمے دے اندر جا کے خیمے دے اندر لے کے گئے نے. غازی عباس نوں کی کیتا تو جو میرے حال کریا جے. غازی عباس نوں کی کیتا ہے مولا مشکل کشا نے خیمے وچ جا کے جڑا ہے مولا مشکل کشا نے اپنی قمیض لا کے اپنی قمیض نوں اتار کے اپنا کرتا لا کے غازی عباس نوں دعا دیتا ہے. چلو غازی عباس نے جڑا ہے کرتا پایا ہے, عمر کتنی 13 سال دی عمر ہے. غازی عباس جی جدوں آپ نے کرتا پایا ہے, آپ نے کرتا پایا ہے تے فٹ آ گیا. حضرت غازی
عباس نو مولا مشکل کشا دا کرتا پھٹ آ گیا ہے. اور سنو سنو 13 سال دی عمر کے اندر مولا مشکل کشا دا جنوں کرتا پھٹ آ جاندا ہے اونوں غازی عباس کے آ جاندا ہے. اونوں غازی عباس کے آ جاندا ہے. وہ کی کیا جاندا ہے؟ 13 سال دی عمر ہے. اچھا بیٹا جو کرتا پوا دیتا ہے. اچھا بیٹا کس طرح لڑو گے؟ تو جو ہے بیٹا کس طرح لڑو گے؟ آپ کے ابا جی میں تے لڑیا تھا تیر تے تلواراں دے نال. میں تے خیبر جا فتح کیتا تلوار دے نال. پترا تو کیویں لڑے گا؟ آپ کے ابا جی تسی یہ دسو کہ میں اکھ نال لڑاں یا زبان نال لڑاں؟ اکھ نال لڑاں یا زبان نال لڑاں؟ آندے کون پہلے؟ غازی عباس آندے پہلے. ابا جی دسو کہ میں اکھ نال لڑاں یا زبان نال لڑاں؟ آکھیا پترا اکھ نال کیویں لڑے گا؟ اکھ نال کیویں لڑے گا؟ سنو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان نظر الى ودیتی مباداؤ. فرمایا علی دے چہرے نو ویکھنا عبادت ہے. حضرت غازی عباس آندے نے پے ابا حضور اللہ نے جڑی تہاڈی اکھ ہے اللہ دی اکھ ہے جڑی میری اکھ ہے تہاڈی اکھ ہے. فرمایا جدوں میں انہاں کافراں دیاں اکھاں دے وچ اپنی اکھ نوں پانی میری اکھ عام نہیں. میری اکھ مولا مشکل کشا دی اکھ ہے. مولا مشکل کشا دی اکھ اللہ دی اکھ ہے. جڑے مجھے مولا مشکل کشا دے پتر نے انہاں دشمناں دے اس طرح چہریاں دے اوتے اپنی اکھاں لا دینیاں نے. ابا جی جدوں میں اکھ بھر کے انہاں دشمناں دے ویکھنا ہے انہاں دشمناں دیاں تلواراں نال سٹا دے واسطے مینوں غازی عباس نہ کہہ دے. مینوں غازی عباس نہ کہہ دے. مولا دے کہندے مولا مشکل کشا. اچھا بیٹا یہ دسو کہ تسی زبان نال کیویں لڑو گے؟ زبان نال کیویں لڑو گے؟ اج تک نے باوجود تھوڑی زبان جڑی زبان تے سائی ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے میرے نانا مصطفیٰ نے زبان تے سائی ہے. تساں میرے نانے دی زبان نوں چوسی آ گئے. جو تسی بول دے ہو اللہ او کر دیندا ہے. اگر تہاڈی زبان تساں مینوں چسائی ہے اگر میں جڑا لفظ بول دے واں اللہ میرے اس میری زبان چوں جڑے الفاظ نکلن گے اللہ میرے انہاں لفظاں نوں پورا فرما لے گا. سبحان اللہ. اور مولا مشکل کشا دا پتر جڑا ہے اس طرح جنگل وچ گیا اس طرح میدان وچ گیا. میدان دے وچ جو گیا نا تے او لڑدا پیا اس طرح انہاں کافراں دیاں لینا وچھڑیاں نے. حضرت غازی عباس نے لینا وچھا دتیاں کافراں دیاں. بلکہ ایک میں جملہ چھڈ گیا. حضرت مولا مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ بیٹا دیر کنی لائے گا؟ پہلا کو پوچھا کتنی دیر لگے گی؟ غازی عباس نے کو پوچھا پترا تو جنگ کرنی ہے اکھاں نال بھی لڑے گا زبان دے نال بھی لڑے گا. پترا عباس تینو تو دیر کنی لائے گا؟ آکھے ابا حضور پہلے دا سر میں لاواں گا زمین تے نہیں آئے گا میں آخری دا بھی لا کے رکھ دے گا. پہلے دا سر لاواں گا وہ دا زمین تے نہیں آئے گا آخری دا سر لا کے رکھ دے گا. کیا جاتا ہے غازی عباس کیا جاتا ہے. اٹھ کے داد دے دو. آج تانوں اللہ تعالیٰ سلامت رکھے. آج اٹھ کے داد دے دو سبحان اللہ ضرور کہہ چھڑیا. اللہ تعالیٰ تانوں سلامت رکھے تہاڈیاں زباناں سلامت رکھے. تانوں اللہ تعالیٰ زندگی دے غازی عباس دے نام تے جڑے بول رہے ہو میں دعا کرنا یا اللہ اے مسجد نڑیکی گرائے دیے جدوں اے لوگ تیرے حضور حاضر ہون تے غازی عباس دے نام تے کبھی حسین دے نام تے لش بش ہو کے کھڑ کھڑا کے انہاں دا ذکر سن کے سبحان اللہ کہندے نے یا اللہ اے جڑے قبر وچ جان انہاں دے نام تے انہاں بیٹھ کے جنت دیتا جائے. سنو آخے ابا حضور پہلے دا سر اترے گا زمین تے نہیں آئے گا آخری دا سر لا کے نہ رکھ دے وا تے مینوں غازی عباس نہ کہہ چھڑی. مینوں غازی عباس نہ کہہ چھڑی. ہن چلو علی دا پتر جڑا لڑدا پیا نا حضرت مولا مشکل کشا ہے
اس طرح دو انگلاں دے نال تلوار پڑی تے میں سنو ذرا جڑا میں جملہ بولن گیا اٹھ کے ذرا دا دے رہا جی جڑا جملہ بولن لگیا حضرت مولا مشکل کشا دا پتر جو لڑدا پیا سی نا جنگ دے اندر اس طرح تلوار پھڑ کے آنے یا اللہ پوری زندگی گزر گئی ہے میں علی نے حسرت نہیں کی تھی آج میں حسرت کرنا وا یا اللہ مینوں کبھی علی نہ بنا دا عباس بنا دیندا کی بنا دیندا مینوں عباس بنا دیندا علی نہ بناوندا ہے یہ کون حسرت کردا پیا مولا مشکل کشا حضرت مولا علی شیر خدا حسرت پہ کر دے شاید رکھو تساں قبر پانی دے وچ کوئی قبر ویکھیے جڑے کربلا وچ رہنے انہاں نوں ذرا پوچھیا جے غازی عباس دی قبر مبارک جڑی ہے پانی دے وچ ہیگی ہے چار چویرے پانی ہے تے وچ قبر ہے چیز دیکھ رہنی چاہیے نا یا پانی رہ گا تے یا مٹی رہ گئی 20 پوڑیاں تھلے اتردیاں غازی عباس دی قبر نوں 20 پوڑیاں غازی عباس دی قبر تے جانا پیندا ہے پھر جا کے وہ تے سلام کرنا ہے ڈاکٹر طاہر القادری صاحب آپ گئے آپ نے کہا کہ میں یہی دیکھنا چاہنا وا کہ غازی عباس دی قبر جڑی ہے پانی میں کس طرح رکی ہوئی ہے میں تھلے اتر کے ذرا معائنہ کر لواں جدو غازی عباس نوں دیکھن واسطے تھلے گیا وہ واقعی پانی جڑا ہے چار چویرے پانی جڑا ہے چار چویرے وہ غازی عباس دے مزار دا طواف پیا کرتا ہے غازی عباس دے مزار دا طواف کرتا پیا ارے تسی پانی وچ قبر نہ ویکھی ہوئی لیکن بعد قبر ہے جڑی غازی عباس دی ایدا جملہ دین لگیا وا ذرا سنیا جے او تے پانی کیوں کھلوتا ہے پانی کیوں نہیں غازی عباس نوں کچھ کہندا ہے میرے کریم آقا علیہ السلام دا ویر مولا علی شیر خدا آپ مسجد نبوی شریف تے لیٹے چھین دے لیٹے سن تے اس طرح کی ہویا انھیری چلی تے اس طرح کٹا جڑا منہ تے سارے جسم تے کٹا پہ گیا میرے کریم آقا علیہ السلام ٹوڑدیاں آ گئے آ کے دیکھیا کیے حضرت مولا مشکل کشا جڑے آپ لیٹے تے چہرے اوتے بھی گرد و غبار ہے سارے جسم دے گرد و غبار ہے اپنی چادر مبارک دے نال اس طرح مٹی جھاڑ کے اندر اے ابو تراب اے مٹی دے باپ اٹھ جا کھڑا ہو جا اور جنہاں دی وراثت مٹی جنہاں دی وراثت ہوے اور پانی انہاں نوں کچھ بھی نہیں کہہ سکدا ہے مٹی جڑی ہے وہ یا تے جان دی وراثت ہے مولا مشکل کشا حضور نے فرمایا ابو تراب مٹی دا باپ اور مٹی دا جڑا باپ ہوئے پانی دی کی ضرورت ہے کہ پتر نوں گال تے ساڑ چھڑے بس یاری اور ذرا توجہ کرو حضرت غازی عباس علمدار کون ہے حضرت اماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نے آخیا علی میں زندگی میں تہاڈے کول کوئی شے نہیں منگی توجہ کرے میرے آل میں زندگی میں تہاڈے کول کوئی شے نہیں منگی آج ایک شے منگن لگی ہاں آج تک تسیں سنیا گیا کہ عورت فوت ہو جاوے بندہ عورت فوت ہو جاوے تے بندے نو آکھے گی کہ میرے بعد تو نکاح کر لیں شادی کر لیں کدی کسی نے آکھیا ہے لیکن پوری کہن ہو یادی تیرے نال میری وفا ہی ہونی ہے تیرے جان تو بعد نکاح نہ کری دوسری شادی نہ کری لیکن میں فاطمہ الزہرا سلام اللہ علیہ تو صدقے جاواں توجہ لا ذرا سنیا جے جدوں میں فاطمہ الزہرا دا وصال ہون لگیا کہ آپ حضرت مولا مشکل کشا نوں آکھدیاں نے علی میں زندگی وچ کدی کوئی چیز تیرے کولوں نہیں منگی اج میں منگن لگی ہاں او مینوں دے چھڈی آکھیا فاطمہ کی آکھیا میرے جان تو بعد میرے وصال تو بعد بہادر خاندان دے وچ ایک شادی کرنی ہے جدو شادی کرے گا اللہ تینوں پتر دے گا او دا میں نام آپے رکھ کے چلی ہے گیا او دا نام سنیا ذرا سال تو پہلا اجے مولا مشکل کشا دی شادی نہیں ہوئی جڑا ماں فاطمہ الزہرا نے نام رکھیا سنو جی توجہ دے نال ذرا سماعت کرے آجے جدو ماں فاطمہ الزہرا سلام علیہا جدوں آپ کا وصال ہون لگیا مولا مشکل کشا نوں آکھدی ہے نے بہادر خاندان دے شادی کرنی ہے
ਵਿਆਹ ਕਰਨਾ ਹੈਗਾ ਏ, ਜਦੋਂ ਤੂੰ ਸ਼ਾਦੀ ਕਰ ਲਵੇਂਗਾ ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਜਾਂ ਤਾ ਫਰਮਾਵੇਗਾ। ਉਸ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਮੈਂ ਰੱਖ ਕੇ ਦਿੱਤੀ ਹੈਗੀ ਆ। ਆਖਿਆ ਉਹਦਾ ਨਾਮ ਕੀ ਹੈਗਾ ਵੇ? ਫਰਮਾਇਆ ਤੇਰੇ ਨਾਮ ਦਾ ਪਹਿਲਾ ਲਫ਼ਜ਼ ਆਏ ਨੇ तेरे नाम का पहला लफ्ज आए ने गए और मेरे नाम का बतूल का जो लफ्ज है वह पहला लफ्ज पा है। तेरी पहली ऐन हैगी है मेरे बतूल के पहले लफ्ज की पा हैगी है। फरमाया मेरे बाप का अरशद उत्ते जिहड़ा है और आसमानां दे उत्ते नाम जिहड़ा अहमद हैगा है वह पहला लफ्ज जिहड़ा है अलिफ कट के मैं इहदे नाल ला दिता है। मैं अपने पुत्र इमाम हसन इमाम हुसैन दी मुश्तरका सीन नूं ला के ओहदे नाल ला दिता है। ओहदा नाम मैं अब्बास रख छड़िया हैगा वे। ओहदा नाम है की रखिया है? अब्बास। ये पेशीन कोई कौन देने वालियां ने? अम्मा फातिमा तो ज़हरा। आख्या मैं ओहदा नाम रख के चली हां ऐ ओहदा नाम ही। हुण जरा सुनो हज़रत मौला मुश्किल कुशा दे कितने भरा ने? 4। सब तो छोटे का नाम है अली है। जेड़ा बड़े तो छोटा है ना ओदा नाम है अकीर। ओदा नाम की है? अकीर। अकीर जेड़ा सी ना जेड़े अरब के जिन्ने भी कबीले सन उन्हां सारे कबीलों के शजरे जानता सी। सारे कबीलों के शजरे जानता है। शजरे जानता है। हज़रत मौला मुश्किल कुशा ने कहा भाई तू तो सारे अरब के शजरे जानना है पर कोई ऐसा बहादुर खानदान लब, ऐसा बहादुर खानदान लब जिहदे विच मैं शादी करा अल्लाह मैनूं पुत्र अता फरमा देवे। तवज्जो नाल जरा सुनो हज़रत मौला मुश्किल कुशा दा वीर हज़रत अकीर आप फरमाते ने वीरा एक मदीने तो 12 किलोमीटर के फासले दे 12 किलोमीटर के फासले जंगल के अंदर एक खामे ला के एक जिहड़ा है एक खानदान जिहड़ा है वो आबाद हैगा वे। ओदा जिहड़ा सरदार हैगा ओदा नाम है हज़ाम बिन खालिद हैगा है। ओदी जिहड़ी बच्ची है वो जवान हैगी है। मेरा दिल करता है मैं जाके ओदा रिश्ता तेरे वास्ते ना ले आवां। बात समझ आ रही? जिन्हें समझ आती है फिर उसी गाना सुभान अल्लाह। जिन्होंने नहीं आती उनका अल्लाह बोलो। पंजाबी नहीं समझ आने फिर कदों आनी? आख्या कि वो सरदार का नाम है हज़ाम बिन खालिद। ओदी एक बच्ची है जवान। ओदी एक बच्ची है जवान। मैं जाके मेरा वीर ओदा रिश्ता ना ले आवा। आख्या भाईजान जाओ तुसी। तवज्जो नाल जरा गल सुनो हज़रत अकीर रज़ी अल्लाह तआला ने टुर पे वो जेड़ा खैमा जेड़ा खैमे वाले आबाद हों मदीना शरीफ तो 12 किलोमीटर के फासले जंगल के अंदर खैमे ला के जेड़े बैठे सन उन्हां दे कोल जा रह गए ने। अगर जदों हज़रत अकीर उस मकाम से पहुंच गए ने उस कबीले वाले जेड़े लोग सन 12 बंदे जेड़े ने उस 12 बंदे जेड़े ने उस पूरे खानदान का जेड़ा पहरा पे देंदे हैगे ने। पहरा लगे हुआ है। जब हज़रत अकीर रज़ी अल्लाह तआला गया ना पहुंचे उन्हां 12 बंदियां ने देखा एक नौजवान है जेड़ा साडे खैमियां वाल आंदा पिया। उन्हें कहा रुक ठहर जा। आप उत्थे ठहर गए रुक गए। भाई तुसीं किधर आ रहे हो? किधर जाना है? उन्हें आख्या जेड़ा तुहाडा सरदार है ना तुहाडे नाल मेरी कोई गल नहीं है। तुसीं जेड़ा तुहाडा सरदार है ना हज़ाम बिन खालिद ओहदे नाल मेनूं मिलाओ। मैं जाना ते वो जाने। मैं जाना ते वो जाने। ओहदे नाल मेनूं मिलाओ। उन्हें आख्या ठीक है जी तुसीं रुको। बंदे गए जाके उन्होंने आख्या कि सरदार जी एक नौजवान आया तो मिलना चाहता है। सरदार जो टुरदा होता है तवज्जो नाल जरा सुनिया जी। जो ही सरदार जो करीब आ जाता हज़रत अकीर के करीब आता है करीब आके आंदा पे नौजवाना तू कौन हैगा वे कित्थों आया है? उन्हें आख्या मेरा नाम जो अकीर हैगा वे
میرا نام عقیل ہے انہیں آخر تیرے ابے کا نام کی انہیں آخر میرے ابے نام ابو طالب انہیں آخر تیرے دادے کا نام کی انہیں آخر میرے دادے کا نام عبد المطلب ہے سبحان اللہ سردار دا پتر ساڈے ویڑے آ گیا ہے سردار دا پتر ساڈے ویڑے آ گیا ہے وہ جدوں حضرت عقیل نوں لے کے اس اپنے مقام تے جاندا ہے گئے انہاں دا طور طریقہ یہ سی کہ 3 دن مہمان دی مہمان نوازی کرتے سن 3 دن کوئی نام نہیں پوچھنا کوئی پتہ نہیں پوچھنا کتھوں آیا تیرا نام کی 3 دن انہیں خدمت کرنی سیوا کرنی تینوں دنوں تو بعد جڑا ہے وہ تعارف کرنا انہیں پوچھنا کہ تیرا نام کی ہے تیرے بیٹا کی نام ہے تو کتھوں آیا ہے غازی آباد ذرا سنیا ذرا غازی آباد کتھوں آیا ہے 3 دن لنگ گئے خدمت کرتے رہے 3 دنوں تو بعد وہ سردار اپنے گھر جاتا ہے کہ گھر والی پوچھتی ہے کہ اللہ دے بندیا وہ جڑا مہمان آیا ہے جی خدمت آج 3 دن ہو گئے کرنا پیا ہے انہوں جاننا ہے کون ہے کتوں آیا کی کرن آیا ہے سبحان اللہ انہاں کہا جاندا کیوں نہیں وہ دا نام پیر ہے ابو طالب دا پتر ہے اور عبد المطلب دا پوترا ہے حضرت عبد المطلب دا پوترا ہے کدھر ہے اندر گیا ہے بڑی خوش ہو گئی ہے جدوں اور سردار حضام بن خالد جڑا حضرت عقیل دے کول آ جاندا ہے آج پوچھدا ہے عقیل اج دسو اج 3 دن ہو گئے چوتھا دن ہو گئے اج تہاڈا تعارف کرنے آ تسی کس طرح آئے گئے ہو تعارف تے ہو گیا گئے کہ میرا نام عقیل ہے گئے میرے ابے دا نام ابو طالب ہے میرے دادے دا نام عبد المطلب ہے گئے آنے نے کہ میرا ایک چھوٹا ویر ہے جدا نام علی المرتضی ہے گئے فرمایا میرا ویر علی المرتضی ہے تیری بیٹی جو آن ہے میں اپنے ویر علی دا جڑا ہے علی دا رشتہ جڑا ہے تیری بیٹی دے نال کرنا چاہنا ہے گا تیری کی مرضی ہے سبحان اللہ تیری کی مرضی ہے میں تیری بیٹی نال کیا کرنا چاہنا ہن دس کی مرضی ہے جدوں نے سنیا نا انہاں آکھیا تے بڑی چنگی گل ہے میری دھی دے مقدر ہی جاگ پے سبحان اللہ میری دھی دے نصیب جاگ پے تو اندر بھجیا گیا جا کے آندا اپنی گھر والے نوں آندا ہے کہ جلدی نال وضو کر سونے کپڑے پا انہاں کا پھر انہیں آخیا سونے کپڑے پا وضو کر اج میں تینوں خوشخبری دینا وا جدوں انہیں وضو کیتا وضو کرن تو بعد صاف ستھرے کپڑے پا کے حضام بن خالد جڑے سردار جڑے وہ خوشخبری یہ پیا دیندا ہے اللہ دی نیک بندی ہے جڑا پوری کائنات رحمت للعالمین بن کے آیا ہے او دا جڑا دماد ہے وہ اج ساڈا دماد بنن لگیا ہے وہ ساڈا دماد بنن لگیا ہے حضرت مولا مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ آج ساڈا کی ہے ساڈا دماد بنن لگیا ہے انہیں اگر خوشی دی انتہا نہ رہی سویرے دیکھو علی سویرے پا کے علی کڈا سونا علی لگتا ہے گا مقالے موتی نال علی کڈا سونا لگتا ہوئے گا چاچ میرے ہاشمی تلواراں نے جدوں ڈولی لے کے گیا نا سنو ڈولی لے کے گیا اج کل کاراں وچ تے لے کے جاندے ہیں نا ڈولی لے کے گیا تے نال نال مولا مشکل کشا جا رہے ہیں تے پیچھے پیچھے ہاشمی تلواراں لے کے جا رہے ہیں دولہا بھی سونا تے براتی بھی سونے دولہا بھی سونا براتی بھی سونے تے جدوں برات لے کے جاندے نے پے نا جس طرح ڈولی جس طرح دروازہ کھڑکا سنا جی دروازہ کھڑ گیا دروازہ کی کھڑ گیا ہے اب کیا علی ذرا میرے قریب آؤ جدوں علی المرتضی شیر خدا حالا تھا وہ دے قریب گیا تے پردے دے وچوں آواز دے کے آندیاں نے علی جدوں وہ گھر آ جاوے کیڑا میں قرآن پاک یاد پڑھ لگا جنہوں اللہ کریم نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ اہل جدوں دروازہ آ جائے اہل پیدا دروازہ آ جائے مینوں ذرا دس دے
دروازہ قریب آ گیا ہے. اس طرح مولا مشکل کشا نے دروازہ کھڑکایا گئے اور جو طرح تھلے رکھی گئی ہے. جو حضرت انہوں نے نام سی ام البنین, ویسے نام تے فاطمہ سی انہوں نام ہی, لیکن ام البنین رکھا گیا. ام البنین جب ام البنین باہر آئی نا آ کے حضرت اما فاطمہ تو زہرا دی چوکھڑ اس نے چم کے آدھی نے فاطمہ گواہ رہی میں مالک بن کے نہیں آئی, میں تیری خادمہ بن کے آئی ہے گیا. میں تو مالک نہیں بن کے آئی, میں خادمہ بن کے آئی ہے گیا. ہوں ذرا سنو, کچھ دنوں تو بعد کچھ سال مہینوں تو بعد اللہ نے پتر دیتا. ارے گل تھوڑی رہ گئی. بیوی بھی آدھی, وہ سردار کی بیوی آدھی بھی ہے میری دھی تھوڑے دن ہو گئے بڑی پریشان سی. انہیں ایک خواب ویکھیا سی, خواب کی ویکھتی ہے, خواب ویکھتی ہے کہ رات کا ٹائم ہے, آدھی میری چولی ایک چن ہے تے 3 تارے آئے نے. پھر وہ باپ نے کسے حساب والے کو لے گیا, نجومی کو لے گیا حساب کرانے واسطے. اے میری بیٹی نے خواب دیکھا ہے, تعبیر کی ہے, انہیں آخیا کہ سردار جی یہ خواب بڑا ہی سونا خواب ہے, اللہ تعالیٰ تیری دین ایک بہادر انسان دے گا, وہ نال تیری دین کا رشتہ ہوئے گا, وہ جو اللہ تعالیٰ 4 پتر دے گا, ایک چن ہوئے گا تو 3 تارے ہون گے. چن کنوں کیا جاتا ہے, حضرت غازی عباس کو کیا جاتا ہے, انہوں نے کیا جاتا ہے چن. فرمایا کہ جدو حضرت غازی عباس پیدا ہو گئے نا, اندازو الہ وجہ علی جن بادا, مولا مشکل کشا شیشہ ویکھ کے آج پسند کہ لوگ میرا چہرہ ویکھ کے میری بات اللہ دی عبادت کرتے ہیں, کہ میں اپنا چہرہ جڑا شیشے ویکھ کے اللہ دی عبادت کیوں نہ کراں. تو جدو 4 شبان ہوگی, 4 شبان سنو, 4 شبان آئی تو جو حضرت غازی عباس دنیا سے پیدا ہو گئے, آپ نے جڑا ہے شیشہ ویکھنا چھڑ دیتا. لوگاں پوچھیا اے علی ہن شیشہ نہیں ویکھدے, فرمایا کہ ہن دوسرا علی آ گیا ہے, دوسرا علی آ گیا ہے. اللہ کے لیے پاک پاک کا دعا ہے, اللہ سنا میری رات ہے فرمائے. اگر جو میں انشاءاللہ کوشش میں کرتا ہوں حضرت امام زین العابدین جڑا کو مسنا